کیفیت پلنگ جٹی ہیر۔ یارو پلنگ کیا کسی سیج والا، لوکاں آکھیا ہیر جٹیٹڑی دا، ایہہ اوس دی خاص آرام گاہ۔ عشق مشک دے بسترے لیٹڑی دا، شاہ پری پناہ لے نت اس توں۔ ایہہ تھاؤں ہے مشک لپیٹڑی دا، بادشاہ سیالاں دے ترنجناں دی، مہر چوچکے خان دی بیٹڑی دا۔ اوہنوں وچ جہان نہ ملے ڈھوئی، جیہڑا ماریا اوس دی پھیٹڑی دا۔ قسمت والڑا روح ہے جھنگ اندر، کل تار سیالاں دی نیٹھیٹڑی دا۔ ایہہ اوس دی سیر دا تھاں بنیا، ذوق شوق دے وچ سمیٹڑی دا۔ یک حکم سہیلیاں وچ ہویا، اوس نڈھڑی عشق سٹیٹڑی دا۔ بگھیاڑ دا خوف جیوں بکری نوں، تیویں لڈن نوں خوف چکٹیٹڑی دا۔ اسیں سب جبیل تے گھاٹ پتن، سب حکم ہے اوس سلیٹڑی دا۔ سیر نال سہیلیاں دے نت آوے، باپ مندا حکم مریٹڑی دا۔ وارث شاہ میاں جگ جاندا ای، نام ہیر اے حسن ولیٹڑی دا۔ مقولہ شاعر۔ بیڑی نہیں ایہہ جنج دی بنی بیٹھک، جو کوئی آوے سد بھاوندا ای۔ نڈھا وڈا امیر فقیر بیٹھے، کون پچھدا کیہڑے تھاں دا ای۔ جیویں شمع تے ڈگن پتنگ دھڑ دھڑ، لنگھ نہیں مہائیں آوندا ای۔ خواجہ خضر دا بالکا آن لتھا، جنا کھنا شرینیاں لیاوندا ای۔ لڈن نہ لنگھایا پار اس نوں، اس ویلڑے نوں پچھوں تاؤندا ای۔ یارو جھوٹ نہ کرے خدا سچا، رناں میریاں ایہہ کھسکاوندا ای۔ جنے کھنے نوں آکھدا پیا لڈن، کیویں لاہو اینوں میلہ لاوندا ای۔ اک سد دے نال ہے جند لیندا، پنچھی ڈیکدا مرگ پھساوندا ای۔ ٹھگ سنے تھانیسروں آؤندے نیں، ایہہ تاں ظاہری ٹھگ جناؤندا ای۔ وارث شاہ میاں ولی ظاہرا ای، ویکھ ہنے جبیل کٹاؤندا ای۔